ایتھے مچھاں نوں وٹ نہ دے، اج اے واری تیری۔ کیہدی؟ گول گپیاں دی ریڑھی تے چل، اوتھوں گول گپے کھوا تے نالے کوک دی بوتل پا تے نالے مرنڈے کھوا۔ اے ذلیل دے بچیا، پرسوں کیں کھوائی آئی؟ میں۔ میں نہیں کھوائی آئی؟ نہیں، توں آودے ذہن تے تھوڑا نا زور پا۔ جے ایہہ گل اے تے رضوان دے ٹگل دے کھاڈے دے وچ پتھر پیا ای، چا تے لیا تے میرے سر تے رکھ، تاکہ وزن پوسی تے میں تینوں گل صحیح دساں۔ پتھر والی گل تاں ای جھوٹ اے۔ جیہڑی تیری پھپھی نے ککڑیاں رکھیاں ہوئیاں، انہاں نے اک نا کھڈے چوں آنڈا چا لینا، او تاں تیرے سر تے ضرور رکھ سکنا۔ ہاں ہاں، بڑا چلاک اے توں۔ آ ڈڈواں دے نازے ماں، یعنی کہ جتیاں وی ساڈیاں تے سر وی ساڈا۔ توں میرا بیلی نہ نا ہوندا تے میں تیرا کدے نہیں حیا کرنا۔ نالے تیریاں جتیاں تے میریاں جتیاں چ کیہڑا فرق اے؟ او بڑا فرق اے۔ او تیری جتی ہاف اے تے میری جتی لمی اے، یعنی کہ مدری تے لمی، مدری تے لمی، مدری تے لمی۔ نہیں مننا تے سردار، کرو یسو پنجو ہار۔ یسو پنجو ہار کبوتر۔ کتھوں آئی اے جوڑی؟ کدھر گئی آئی؟ ہاں؟ او جگا! السلام علیکم ماسی جی، ماں جی۔ وعلیکم السلام۔ ماسی، کی حال اے؟ بیٹا، میں ٹھیک ہاں، توں سنا۔ اللہ دا شکر ماسی، دعائیں تیرے بالاں بچیاں نوں۔ بس میں تاں اماں نوں بڑے دیہاں دا زور ماردا پیا بئی میرا ماسڑ مر گیا اے، میری ماسی اکلی اے، مینوں اودے جاون دیو، پھیرا مار آواں۔ اصل میرا مقصد ایہہ آ بئی ایہناں نوں پراں چھڈاں، میں آودی ماسی دی خدمت کراں۔ او آہندے نیں، ماسی نہ سوئی تے ماں سوئی۔ ہن توں وی میری ماں ای اے، ہور کی اے؟ بالکل، بالکل، پتراں تے بھنیاں چ کوئی فرق نہیں ہوندا۔ تسی میرا خیال کرنا، ہور کنے کرنا اے؟ خیال؟ او ماسی، میں تاں آودا سارا کجھ ای پچھاں چھڈ آیا۔ میں ہن تیرے کولوں جاونا ای نہیں۔ میں آودی باقی دی زندگی ساری آودی ماں دی خدمت وچ ای کڈھنی اے۔ اس توں تاں کوئی چنگی گل ای نہیں، کیونکہ میں وی کلی رہنی آں۔ آپاں ماں پتر رل کے رہی جاواں گے۔ ایویں گل اے۔ ماسی، مینوں اک گل تاں دس۔ ہاں جی۔ ایہہ جیہڑا ساڈے ماسڑ نے کمایا اے ساری زندگی، ہاں جی۔ اوہ کتھے رکھیا ہویا نیں؟ اوہ UBL bank چ۔ لے ہن ماسی، میں تینوں کوئی نہیں چھڈ کے جانا۔ اچھا، میں تینوں چھڈ کے نہیں جانا۔ او ایندا کی مقصد اے گل دا؟ او میری ماسی ماں، ایندا ہور کی مقصد ہونا اے؟ بس تیری خدمت کرنی اے۔ چلو، ایسے خوشی وچ نا تینوں میں دینی آں پیسے۔ ہاں۔ تے گوشت لے آ، تے جیہڑی جیہڑی تیری شے دل کرے نا، او وی چیزاں ہور لے آ۔ ہاں میری شیرنی ماسی، میں ایتھے بھلا کیوں آیا؟ ایسے واسطے بئی میں ماسی دے کم کردا رہواں۔ لے پتر، تہاڈے نال مینوں کوئی چیز چنگی نہیں اے۔ آ جیو، اللہ تیری زندگی کرے ماسی۔ آ سچی گل آہندے نا، کسے توں 100 منگیے تے او 200 دیندا اے۔ چنگا ماسی، میں لئی آواں۔ ہاں، جلدی آ جی، بوتل وی لئی آویں تے برف برف وی۔ 1000 منگے، 5000 آ گئے۔ لے کھا لویں گوشت۔ طوطی تے رملی۔ یس۔ اس کریمنل دا شام تک مینوں پورا ڈیٹا چاہیدا اے۔ میڈم جی، تہانوں اج دے وچ ڈیٹا مل جاسی۔ ٹھیک اے، پر جلدی۔ ٹھیک اے۔ کسے دا نہیں کوئی ایتھے یار، سارے جھوٹے نیں، جھوٹیاں محبتاں، پیار سارے جھوٹے نیں۔ کسے دا نہیں کوئی ایتھے یار، سارے جھوٹے نیں۔ کیا بات اے جگا صاحب، کیا درد اے تیری آواز دے وچ، دل کردا پیا میں تھوڑی جہی ڈانس کر لواں۔ نہ کر۔ او چوترا لمبیا ہویا کوئی نہیں تے توں ایتھے گھوڑے طرح نچن لگ پوسیں تے سارا ایتھے مٹو ای مٹڑ ہو کھڑوسی۔ مڑ توں مینوں آکھنا سر دوپہری بئی لگیا جا بھامی کولوں ریڑھی منگ لیا تے مٹی دی بھر کے لیا۔ میں دھپ اے کوئی نہیں بھر کے لیاونیاں نہیں ریڑھیاں۔ میں کیویں ریڑھیاں بھر کے لے آساں؟ واقعی توں صرف کھا کے نا منجی دے اُتے چڑھ کے سیں گیا کر۔ سندرا آپے جیہڑے تیرے گھر دے کم ہوسن نا، او وی سمیٹے کرسی تے باہر دے وی، تے مڑ غیرت نہیں کرنی کہ سندرا ایدے نہیں جاونا تے ایدے نہیں جاونا۔ واہ بھائی واہ، گلاں ویکھ پئی سناندی۔ او سارا دن تاں تینوں موٹر سائیکل تے گھما لاں، ہن ایتھے توں میرے گلے کردی پئی۔ میں گلے کردی پئی آں، تیرے سر ڈنڈکے چا کے مارے، بڑا تینوں فیر لگ گیا اے۔ اوئے ہوئے، کی ہو گیا نے، کیوں لڑی جاندے نے؟ گونج لئی نے مچھلی تے آ جا، تساں سر تے بانہہ رکھو تے اوئے ہوئے۔ معلوم ہوندا پیا تساں متھے پمدے پئے۔ دُر دُر، ذلیل دی بچی نہ وت، میں تینوں دھی دھی کر کے تھک جانا، توں میرے دوالے ہونی ایں۔ میں تینوں کی آکھ لیا؟ او میں تینوں ایہو آکھاں، کیوں لڑدے پئے نے؟ چلو اس گل نوں ہن چھڈو، بندہ آندا اے، کوئی پانی پچھدا اے تاں کچھ، چلو ایہہ وی توں نہیں کیتا۔ چلو ہن اس طرح کر، نذیراں کول چلی جا، او درزیاں کول، اوہدے کول میں 10,000 روپیہ منگا اے، اوہدے کول لے کے آ۔ بھائی سدھی پدری گل اے، آپاں تاں نذیراں دے بوہے تے جاندے کوئی نہیں آں، کیونکہ منہ پاٹی عورت اے، ارک جیڈی اوہدی زبان اے، یا سندرا دے ویہڑے دے وچ لت رکھنی اے تے اس اوڑ تے میرے متھے دے وچ وجنا۔ ہاں، جاندی ہک طرح ہاں، جے تیری بنی بنائی اے نا، میں اونوں جا کے آکھساں میرا سوہرا سنیہا آ دتا تے پیسے دے تے میں لے جاواں۔ او بیگم جی، او زیادہ نہ کر بحث، ابے دی اندر بنی بنائی، ہک دو وار میں ویکھیا موڑ تے کھلوتیاں۔ چلو جے کہیں کیتی اس نا مینوں، تے جکا صاحب ہن مینوں وی جاندے نے، ایڈی چنگی میں وی کوئی نہیں۔ کچھ نہیں آندی، اگے جا ذلیل دی بچی رہے۔ اوئے۔ ہائے ابا۔ توں تے ویکھ لیا۔ بدتمیز آ۔ میں اودوں چپ کر گیا، ماں میری ٹر گئی، میں کہیا پارے لگیا کھلوتا اے۔ مینوں کچھ نہیں آہنا، میں تاں تینوں کچھ نہیں آکھیا۔ انہاں ساریاں گلاں نوں چھڈ۔ تے جیہڑا کم آیا آکھدا پیا پتر، او کر۔ کیہڑا کم کراں؟ آ ویکھ نا۔ ایتھے کوٹھے ڈھاہ تے نویں بناونے نے، گڈی لونی اے، اس توں بعد امیر ہونا تے کیویں ہونا اے؟ آکھے کیویں امیر ہونا اے؟ ابا میرے کول پچھدا پیا اے۔ میرے عقل دے مطابق تاں مڑ ایہی سمجھ آندی پئی اے، 6 کو مہینے نا مداریاں دے نال نیولا بن کے نچ تے پیسے لبھسن تے بنا لویں۔ اوئے ابا تیریاں توں جان، میں تیرا پتر ہاں۔ بھئی مینوں کی پتہ کیویں امیر ہونا، دس توں۔ دسنا تینوں، سب توں پہلے تے لکھ دی لعنت اے، جیہڑا تینوں مداریاں نال گھلا ای۔ Same to you. تے سن مڑ۔ سناؤ ابا جی۔ وڑ جا، وڑ جا اندر وچ، وڑ جا، میں چنا تینوں نظر کوئی نہیں آوندا پیا۔ کنی کو رہ گئی اے منجی وچ؟ مونجی انی کوئی نہیں پئی، کٹھی کٹھی کراں گے نا، اے پونی کو بوری بن جاسی۔ او کیوں؟ او کیوں؟ میں کہاں گیا، او کیوں؟ لے توں وی آہندا انہاں کیا، میں تے اپنے یاراں بیلیاں والے دیندا پیا، انہاں دے گھر چاول کوئی نہیں، رڑی ہوئے تے گھر دیاں تے رڑیاں کر دتیاں نے توں۔ رڑیاں؟ آودے پیکیاں والے توں ہن تیکر بوریاں بھر بھر کے لائیاں نے، تے بدنامی میری پئی کرنی اے۔ میرے پیکیاں دی پاروں توں وکھی پھد لئی اے۔ وے بھیڑیا، چار بوریاں اوہدے گھر لئی چھڈیاں، توں تاں مردا پیا ایں۔ میں مردا مردا کوئی نہیں پیا، توں ہن کھا لویں توں ٹائم نال۔ ایویں توں میرے نال بولیا کیویں؟ تینوں بولنا تاں کوئی نہیں پتہ ہیگا کہ سوانی نال بولنا کیویں؟ منہ اچا بولے، ہور کیویں بولے؟ اوئے، بکواس بند کر۔ تیری بھین کتھے اے؟ کی ہویا میڈم جی؟ ہویا جو وی، پہلے دس تیری بھین کتھے؟ ہن تے 8 دن ہو گئے نے، اوہدی بھوئی کول گئی ہوئی اے۔ قانون نوں چکما دین دی کوشش کر رہیا توں؟ میڈم جی، میں صحیح کہہ رہیا، مینوں دسو صحیح مسئلہ کی اے؟ تے نالے اوہنوں تے 8 دن ہو گئے نے، اپنی بھوئی ولے گئی ہوئی اے۔ او بی بی، میں جھوٹ بول رہی ہاں؟ کردی او ڈکیتیاں پھردی تے تسی مینوں کہہ رہے جے کہ بھوئی ولے گئی اے۔ میڈم جی، ہاں جی۔ ادھر کوئی نہیں۔ رملی۔ میڈم جی، ادھر بھی نہیں ہیگی۔ میں سدھے طریقے نال دس دواں کہ کتھے آ کڑی۔ اسی صحیح کہہ رہے ہاں جی، اوہ واقعی بھوئی ولے گئی ہوئی، سانوں نہیں پتہ اوہنے کی کیتا۔ میں تینوں کہہ رہی، آخری وار میں پچھدی، ورنہ میں ہنے ڈالا منگا لینا، تہانوں دوواں نوں وچ پانا تے جنی دیر تک تسی مینوں کڑی نہ دتی، تہاڈی میں ضمانت نہیں ہوون دینی۔ میڈم جی، سانوں جھوٹ مارن دی کی لوڑ اے؟ اوہ تاں 8 دن ہو گئے اودی بھوئی لے گئی اے، تے اوہ چوری کر ہی نہیں سکدی، مر سکدی اے، ایہہ کم نہیں کر سکدی۔ اک چوری، اتوں سینہ زوری، کیوں اے بولدا کیویں؟ پا اینوں ڈالے چ۔ لے چل اینوں۔ میڈم جی، میرے بندے نوں چھڈ دیو۔ میں توں رکھیا تیرے منہ دے اُتے، توں ہر گل من جانی، چھڈ دیوو۔ کڑی تھانے لے آؤ تے بندے نوں لے جاوو۔ ہن آئی ہے نا ٹکانے والی جگہ تے۔ میں ایویں نہیں اینا ٹائم ایتھے ضائع کیتا۔ مینوں آہندی آہی میں مجھ ویچی ضرور ہے، لیکن پیسے بینک چ رکھ دتے ہیں تے پے ٹرنک چ آ۔ ہن ستی دا گھٹ بھر دینا، جیہڑے بینک چ پیسے پئے ہون، او آٹومیٹک میری سوانی جا کے کڈھا لے گی، کیونکہ ایندی ہکو ہک دھی آہی۔ تے جیہڑا ایندے گھرے آ تے راہندا واندا موئے ڈنگر دے سر والا، اونوں کچھ وی نہیں حاصل ہونا۔ کدے کئی پولیس والے آئے، پر مینوں پھڑ نہیں سکیا، پھڑ ایہہ وی نہیں سکدے۔ آؤ میڈم جی، باہر آ جگیا، میری ماسی نوں قتل کر کے اندر لکیا۔ اوئے پولیس! باہر آ۔ ہویا کی ہے میڈم جی؟ دسنی آں، چپ کر کھلو۔ آ کہندے کہ توں قتل کیتا ہے۔ او سندریے، ایہنے تیری ماں تے میری ماسی نوں قتل کر دتا ای۔ ہاں، میری ماں قتل ہو گئی ہے۔ جگا، توں کیوں میری ماں نوں قتل کیتا؟ من کے توں قتل کیتا ہے۔ بول ہن، تیرے کول بولیا نہیں جاندا پیا۔ بول کے توں قتل کیتا ہے، بول من۔ ہاں جی، میں 5 لاکھ دے لالچ چ آ کے آپدی سس دے منہ تے سرہانا رکھ کے اوہنوں مار دتا۔ تینوں شرم نہیں آئی؟ ایہدی تلاشی لو۔ ہاں میڈم جی۔ بس، آ تیرا اج 5 لکھ وی گیا تے تیری زندگی وی گئی ہے۔ ہاں۔ ہاں۔ مزید ایسی فنی ویڈیوز کے لیے ہمارے چینل اسکوپ 360 کو سبسکرائب کریں۔